الحمد لمن هو أولى بالحمد والثناء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنة تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم الآية أو كما قال النبي صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين دوستو بزرگوں محض مخلص موحد ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ہر بندے دی اے خواہش تے چاہت ہے کہ میں ہر میدان وچ سرخرو ہوا میری عزت بڑھتی رہ جاوے تا ایک کام ضرور کرے اگر اودے دل دی اے تمنا ہے اودے دل دی اے خواہش ہے اودے دل دی اے چاہت ہے کہ ہر میدان وچ میرا سر کے ہونا چاہیے اونچا ہونا چاہیے ہر بندہ یہ چاہتا ہے کہ میرا سر نیواں نہ ہوئے بلکہ کہ ہوئے اونچا ہوئے تے اصل گل ہے دنیا چ جتنے بھی انسان دا سر اونچا ہو جاوے اے اتنی کامیابی نہیں جتنی کامیابی دہاڑے قیامت دے ہونی ہے اس گلو چاہے کوئی بڑھڑا ہے چاہے کوئی جوان ہے چاہے کوئی مرد ہے چاہے کوئی عورت ہے چاہے کوئی بڑھڑی ہے یا کوئی بڑی عمر دی ہے یا چھوٹی عمر دی ہے ہر بندے دی ایک دلی خواہش ہوتی ہے کہ میری کانڈ نہ لگے ہمیشہ کانڈ میری بلند رہا یاد رکھو اے ایک کام کرو چاہتے کدی تو آدھی کانڈ کوئی لا سکدا نہیں او کام اے سچ بولو جھوٹ دا کدی سہارا نہ لوائے جھوٹ آدھے نہ مثال ایک بڑی ہوئے ایک جھوٹ دے پیچھو 100 جھوٹ بولنا پڑتا
اس گالوں چاہے تو کو سولی بھی چڑھنا پائے جاوے نہ تے سچ ضرور بلائے سچ دا دامن ہی کدی نہ چھوڑا ہے تے سچ والے دی حمایت ہی کدی نہ چھوڑا ہے یہ دوے حکم بھی قرآن دے میں اپنی طرف کولو نہیں بھی آدھا کیونکہ اللہ فرمائے آ ایمان آلے اتقوا اللہ اللہ کولو ڈرو تیرے اللہ کولو ڈر سو کدی جھوٹ بولے سو سچ ہی بولے سو تے دوجے نمبر دے ہوتے سچ بھی بولا ہے تقوی بھی اختیار کرنے تے کونو مع صادقین سچی اندھی صحبت بھی اختیار کر رہی ہے کیونکہ بسا اوقات جو جی دیکھا رہا گلاں آئی ہیں کہ بندہ بذات خود سچا ہوتا ہے لیکن جنہیں نال سوری ہوندے او بندے کو جھوٹا قرار دیوا کھڑے دے اس کا لوگ کے فرمایا کہ تقوی بھی اختیار کرائے اللہ کو لوگ ڈر دے رائے جوائے تے ڈرن آلاندی سنگت تے صحبت بھی کدی نہ پائے چھوڑا ہے تے جنہ دیہاڑا قیامت دا ہووڑا ہے حساب کتاب ہووڑا ہے ذرے ذرے دی پوچھ ہووڑی ہے آج تا سا میں اپنی مرضی پیا کردہ تو سو اپنی مرضی پہ کر دے ہو جو کچھ جی چاندہ ہے وہ پیا ہوتا ہے لیکن دیکھ قیامت دے پوچھ ہوڑی اللہ دے دربار دے اندر تے ایک سادہ حساب ہوڑا ہے ایک قول دا حساب ہوڑا ہے اللہ دے رسول نبی مقبول صلی اللہ علیہ وسلم فرمائے او میرا سنگی جدہ گل کرے سوچے سمجھ کے گل کرے کدی ایو جی گل نہ کرے جرے کر کے تے بعد ہی تے کو معذرت کرنی پائے جائے اس گلوں جدہ دیہاڑا قیامت دا قائم ہونا ہے ذرے ذرے دا حساب ہونا ہے جو انسان بھی دنیا تے تشریف لے کے آیا ہے اللہ کو کھڑا ضرور کر رہا ہے تے کھڑے ہوئے یہ عالمی ہو سو جی میں ماں دے پیٹ جو اسا آئے ہیں ساڑھے وطان دے ہوتے کوئی کپڑا بھی والدہ ساکو ڈلہ بھی پوایا ہے تا پہلے آکے ساکو ماما ہی پوایا ہے تو ساڑھے اگر آکے 17 کو چھپایا ہے تو ساڑھے ماما آکے کپڑے سٹے ہیں جدہ ماں دے پیٹ جو آیا ہے کلے ہو کے آئے ہیں تے جدہ اللہ دے دربار جو ویسو کلے ہو کے ویسو اتھے نہ کوئی بزرگ نال ہو رہا ہے نہ کوئی پیو نال ہو رہا ہے نہ کوئی ماں نال ہونی ہے نہ کوئی احباب نال ہو رہا ہے نہ کوئی سنگت نہ کوئی صحبت نہ کوئی رشتہ داری سارے اپنے کلے ہو کے آسو تے ہر ذرے ذرے دا اللہ دے دربار جی حساب ہو رہا ہے اس دیہاڑے اللہ رب العزت آ کھڑا ہے لوگو ہاذا یوم ینفع صادقین صدقہم اے دیہاڑا ہے جرا سچا دی سچائی انہوں کو فائدہ دے سی اے دیہاڑا ہے اجالا تے آواز مارنی ہے قال اللہ ہو اللہ آواز دیوڑی ہے کہ او دیہاڑا ہے اے او دیہاڑا ہے جنہ کو سچا کو آج سچائی فائدہ دے سی اے تائی فائدہ دے سی جنہ دنیا تے سچ بلے سو اگر دنیا تے میں اپنی زندگی وجہ چھوڑیوں نے سنگتاں دے پیچھے آکے صحبت دے پیچھے آکے رشتہ داریاں دے پیچھے آکے احباب دے پیچھے آکے یاد رکھو جرا دنیا تے سچ نہیں بولیندا کدی آخرت سچ نہ بول سکسی سب تو وڈا سچ ہے تا اللہ دی توحید دے کہ اللہ دے نال کسی کو شریک نہ کرو اللہ دی صفات کہے کو شریک نہ کرو کہے کو برابر نہ کرو جرے اللہ دیاں صفتہ ہیں وہ اللہ نال مختص رکھو اللہ دے نال خاص رکھو اے سچ توحید اللہ تو سا قائم کرے دے وجو اور دوجہ سطح معاملات دے اندر دنیا دے معاملے دے اندر بے شک لکھاں دا گھاٹا کیوں نہ آ جاوے تو کو کروڑاں دے نقصان کیوں نہ آ جاوے لیکن کدی جھوٹ نہ پائے بلائے اللہ دی قسم ہوئے لکھے تے کروڑاں اللہ تو آدھے پورے ضرور کر چھوڑے تے حساب کتاب جدہ ہو بڑا ہے سارے جدہ قبرہ چوٹھے کے آسن ننگ دنگ ہو سکتا
اتھے گل نہیں ہونی تو یہ پیر صاحب آدھا پائے، یہ مولوی صاحب آدھا پائے، یہ نواب صاحب آدھا پائے، یہ چودھری صاحب آدھا پائے، یہ ساری سنگت دے صحبت جباوان اللہ پیا آندہ ہے۔ نہیں نہیں، ہر کوئی اپنے نفسی دے عالم دے اندر ہوڑا ہے تے ننگ دھڑنگ ہو کے آسی۔ اممہ پوچھے یا رسول اللہ جڑا مرد بھی ننگی ہو سکتے عورتہ بھی ننگی ہو سکتے وقت سا کو شرم نہ آسی۔ فرمایا عائشہ او وقت یہ دیا ہو سی جڑا دوجے کو دوجے دا خیال بھی کوئی نہ ہو سی۔ اس گالو آج صحبت والنا ویک، آج سنگت والنا ویک، آج اچھیاں نسبتہ والنا ویک، آج ویک کے سچ کیا چیز ہے۔ جتھے سچ آ جاوے اللہ دی قسم گردن کٹا دے میں، لیکن کدی جھوٹ نہ بولے، گل سچی ضرور آ گئے۔ اس گلو اللہ رب العزت پوچھ رہے ہیں کہ ہاں اور دنیا لے جتھے سارے پیغمبر بھی کھڑے ہو سکتے، مشہور ہے نا پیغمبران دی تعداد کتنی گئے، اور سوڑ دے رہا دے ہو رہا کتنے دی تعداد تھے 1,24,000 یا کمو پیش۔ یاد رکھو یہ روایت ٹھیک نہیں، اس گلو آکھا میں ذرا دے کمو پیش، کیونکہ اللہ خود قرآنی فرما دیتا ہے سورت مکیہ چوی تے مدنیہ چوی کہ میرا پیغمبر کچھ رسول ہی ہو جائے جنہاں دے خبرہ ستوں کو دیتیاں بھی کوئی نہیں۔ جتنے بھی نبی آئے باب آدم کو لائے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی رسول تے نبی آئے سارے پیغمبر جدہ کھڑے ہو سل تے وقتو تے اللہ پوچھڑا کر رہا ہے، سارا کو پوچھو رہے تے اللہ پوچھڑا یوم یجمع اللہ الرسول، یہ دیہانے اللہ رب العزت سارے رسولوں کو جمع کرنا ہے پیا۔ یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا انک انت علام الغیوب۔ کولو تمہیں سوال کرے ساں اتباد دی گلے دسو میرے رسولو تے رسولان دیا صفحہ لگن کولو پہلے اللہ کھڑا ہے وامتاز اليوم ایوہ المجرمون، آج نیکا تو جدا ہو ونیو، آج وکھرے ہو ونیو، آج سچے وکھرے ہو جاویں تے جھوٹے، آج توحید والے وکھرے ہو جاویں تے آج قبراں کجرے پوج کے آئے نو وکھرے ہو جاویں، آج متقی وکھرے ہو جاویں تے آج جیرے دنیا دے ہوتے میں اللہ نال شریک کرے دیرہ دے ہیں مجرمو تو سالے دا ہو جاؤ، پہلے تیہ مانڈ لگڑیے ادھی ادھی مانڈ ہو وجڑیے پئی مویدہ کو نکھیڑ کے کھڑا دے بنائے اللہ تے بے دینوں کو سائٹ تے کار چھوڑنا ہے اللہ، جدہ سچے علیدہ ہوئے کھڑے ہو سنا تے جھوٹے علیدہ کھڑے ہو سن پائے، اوہ اللہ رب العزت وجدہ پیغمبران دیا صفحہ بھی بڑا بڑیا ہے پیا، جتھے بابا آدم بھی موجود ہو سی، بابا ابراہیم بھی موجود ہو سی، نوح علیہ السلام بھی موجود ہو سر، یعنی مقدی مقیے باب آدم کو لائے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک جتا سارے انبیاء بھی موجود کھڑے ہو سر، تے اللہ پہلا سوال کرنا رسولوں کو یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم، دسو میرے رسولو کہ تسا جواب دیتے گئے آوے، یہ مفسرین دو مانے کی تھے میں ایک معنی کرے دے چلے ویسا کہ جواب دیتا تسا کہ جدہ تسا
جواب دیتا پیا اس ویلے اکثر قالو لا علم لنا اللہ سب کوئی علم کوئی نہیں اللہ سب کچھ نہیں جانتے سب کچھ جاننا لکول انکا انتا سب کچھ بھی نہیں جان دے مسئلے بھی حل کریں دے چلی اگے دنیا تا مشہور ہے کہ پیغمبران دے ہوتے امتہ دے عمال جمعراتہ کو پیش کی تے ویدر آدھن کئی آدھن ہفتہ کو پیش کی تے ویدر آدھن کئی آدھن جمعرات تے پوری امت دے عمال چاہ کے نبی پاک تے پیش کی تے ویدر آدھن چٹا جھوٹ تے سارا سراپا کے چٹا جھوٹ کوئی عمال پیش کوئی عمال کسی پیغمبر دے ہوتے پیش نہیں ہوتا کوئی عمل محمد رسول اللہ دے ہوتے پیش نہیں ہوتا اگر پیش ہویا تے رسول اللہ نہ کیا لا علم لنا میں کو پتا یہ جواب ہی تو محمد رسول اللہ بھی کے شامل ہے اللہ دے رسول اللہ کیا لا علم لنا سب کوئی علم کوئی نہیں اس گلوں دنیا پٹ دی رہ جاوے آدھے رہ جاوے کہ ساڑھے عمال ہفتے پورے دے کٹھے ہو کہ روز رسول تے پیش ہو دے اللہ یہ گل کوئی یہ گل تو اگر پیش ہو یا تے محمد رسول اللہ بھی نال کھڑا دے لا علم لنا سب تو کوئی علم بھی اتنے تو سب کو پتہ بھی کوئی نہیں اللہ سیاہ کہ کچھ ہوگا رہے گا اس گلو جرے دنیا دے ہوتے اگر پیش ہو دیتا جدہ صلح ہو دے بیا دعویٰ کیا پیا اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم 1400 صحابہ یا 1450 صحابہ نال سمایت جدہ ڈٹھانے نندر دے اندر کے یار و سمائے خواب ہوئے کھائے پیا کہ بیت اللہ دا سو عمرہ ودے کریں دے آئے پائے دور پائے نال ہدیاں بھی لائے کے جدہ صلح حدیبیہ پہنچ گئے ہیں اللہ دے رسول و تو اس ویلے اللہ دے رسول فرمائی یارو اتھے ٹھہر بنیو ہن بندہ بھیجو مکیانا کھولو کہ مکیانا کو ون کے دسا دے وے دو اسا لڑن شڑن نہیں آئے بلکہ بیت اللہ واسطے آئے اسا اتھے لڑن نہیں آئے اسا آئے صرف عمرہ کر کے تے واپس ہٹوے سوں ہن ونجے کون جیرے مشورہ ہویا کہ یا رسول اللہ حضرت عمر کو بھیجو حضرت عمر فرمایا یا رسول اللہ ونجن واسطے تو میں تیار ہوں لیکن گل جنہوں نے آئی گئی کیتی نہ تے بعد میں عمر کو برداشت میں صبر کوئی نہیں دے کرنا اور میں یار یہ دیا بندہ بھیجی مشورہ ہویا حضرت عثمان رضی اللہ عنہ کو بھیجی حضرت عثمان وانی کے اطلاع دے دیوے کہ اے مسلمان بیت اللہ دے واسطے عمرہ کرنا ہے اتھے لڑن واسطے دو اگر اجازت ہوئے تا سا عمرہ کر کنوں جدہ حضرت عثمان رضی اللہ عنہ پہنچ گئے اولے پیچھے صحابہ اکرام یا کھلگے یا رسول اللہ کے دا خوش نصیب اسی عثمان جیرا بیت اللہ دے ودہ عمرہ کریں بیت اللہ نال ودا اسی بیت اللہ تے چکر کٹیندا حجر اسود کو بوسہ دیندا اللہ دے رسول فرمائی یارو گلے میں عثمان میرے سوا ایج نہیں کر سکتا میرے سوا عثمان میرے سوا ایج نہیں کر سکتا یہ گلہ ہو دیا تاں تو کہیں بد خبر اڑا دیتی تو حضرت عثمان کو شہید کر دیتا ہے حضرت عثمان رضی اللہ عنہ شہید کر دیتے گئے ظالمہ مار چھوڑے حضرت عثمان رضی اللہ عنہ کو اس ویلے اللہ کے رسول فرمایا ہو یارو ان کرو میرے ہاتھ تے بیعت کرو جدن تک حضرت عثمان دا بدلہ نہ گرسو اس وقت تک واپس اسا اس ویلے تک اسا واپس پیچھے بھرڑا جب تک بدلہ نہ گنسو اسا واپس کوئی نہیں اٹھنا بیعت کرو میرے ہاتھ دے ہوتے آج معاہدہ کرو وعدہ کرو میرے نال
1450 صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین یہ بیعت بیعت کریں دیں یا رسول اللہ ٹھیک ہے اسم بیعت کریں دیں جب تک حضرت عثمان دا بدلہ نہ گرسو اس وقت تک واپس حالانکہ حضرت عثمان بھی زندہ موجود ہے حضرت عثمان بھی زندہ موجود ہے اور گلے تو اگر عمال پیش ہو دے تو حضرت عثمان اگے پیش نہ پڑھتا ہو یا بالفرض والمال نماز ہی تے درود پڑھتا یا نہیں پڑھتا نماز ہی تے درود پڑھتا رہا تے وقت حضرت عثمان جنہ نماز پڑھ دے آئندے اگر درود زندگی جی پیش ہوتا تھا اللہ رسولہ کہ نہیں ہو یارو کہ جھوٹ بولے عثمان میرا زندہ ہے 1450 صحابہ کل کدی بیعت نہ لیندے بیعت تاں پہ لیندے ہندو جنہ اس چیز دا علم کوئی مسئلہ بھی حل ہو گیا کہ عالم الغیب کون ہے دوجا مسئلہ اے بھی حل ہو گیا کہ جدہ زندہ پیغمبر دے اتے بھی عمل پیش نہیں ہوں دے تا وفات و بعد بھی کدی پیش تے دوجے مسئلہ اے ہو گیا کہ دنیا لے علیل بادشاہ قبران کل ویوان کے دعا کرنا جائز قطن جائز کوئی نہیں قطن جائز اگر دعا کرانا جائز ہوندہ قبر اللہ کولو تا سب تو پہلے محمد الرسول اللہ کولو وان کے دعا کروائی ونیا نہ تا کہیں صحابی دعا کروائیے نہ کہ تابی دعا کروائیے نہ کہ تبا تابعینی جو دعا کروائیے نہ امام اربع چکیں دعا کروائیے نہ کوئی اس چیز دا قائل اگر دعا کرانا قبران تو حضرت عمر رضی اللہ عنہ دور خلافت دے اندر جدہ قات سالی پائے گئی ہے تے بارشہ رک گئی ہے حضرت عمر رضی اللہ عنہ حضرت عباس کو پیر کٹ کے کھین گیا ہے پیا اتھائی کھڑ کے دے اللہم اننا نتوسل بنبی کا اللہم تک ستر نبی دے وسیلے دے نالوں دے کلو دعا کروے دے ہوں دے آسے او دے وسیلے دے ذریعے یعنی وہ دعا ہر حکم جن نال اللہ دی قربت حاصل ہوئے وہ وسیلہ ہے نماز نال بھی قربت حاصل ہو دیئے بھی وسیلہ ہے نیکیاں کرن نال قربت حاصل ہو دیئے بھی وسیلہ ہے اور قرآن بیان کرن نال بھی خدا دی قربت حاصل ہو دیئے بھی وسیلہ ہے کہیں کو نماز حکم کرن نال قربت حاصل ہو دیئے اللہ دیئے بھی وسیلہ ہے نہ کہ اے وسیلہ تو تھوئی بابے فلاں دے واسطہی فلاں بابے دا محابائی فلاں بابے دا نہیں وہ لوگوں محابی دیوان دی لوڑ نہیں واسطے دیوان دی لوڑ نہیں وسیلے پیش کرن دی لوڑ نہیں محابے اٹھے دیتے ویندے راندے ہونے دے کو دیندے پائیو اس تو کوئی ود کے اچھی شان لاؤے اس تو ود کے کوئی اچھی ذات ہوئے اللہ کو واسطہ دیوان نال اس تو ود کے وسیلے دے محابے نہ پائے ہوئے جدہ بھی ضرورت پائے ونیا کہتا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اوہ میں کریں جیوے تیرا پیو آدم کھڑا منگدا جیوے تیری اس گلو اللہ تو آج تو معاف نہ کرے آج تو رحم نہ کرے آج تو مہربانی نہ کرے تب ساڑے نال دا نقصان اٹھاونا اللہ آدم علیہ السلام بھولے ہیں نا اجر اللہ درخت منع کیتا ہاں بہیستی بھئی کھاوڑا تے آدم علیہ السلام بھولے کے دانا بابا بھی کھا بیٹھے ہیں یا نین کھا دے وہ تباب آدم تے جادو چڑھ گیا قرآن دے صاف لفظ نسیات آدم علیہ السلام بھول گئے لم نجد لہو عظمہ اتھے تاقیدہ نہ لاکھے تو اسادے کو لو تو سب پختہ بیان گنو آدم جان بجھ کے ساری نفرمانی کوئی نہیں کی تھی تے بعد کیا آدم علیہ السلام تے آکے جادو چڑھ گیا اگر اتھے آدم علیہ السلام تے جادو چڑھ گیا تو موسیٰ علیہ السلام جنہ کوئی طور تے اللہ فرمائے موسیٰ کیا چیز نہیں کھڑا ہے آکا لگا اللہ سوٹا ہے
ایک کرتا رہنا ہے آکھے اللہ سیاں بکریاں چرہنا نا تے کلی کلی تھکدا ہاں تا وقت کچھ تلے بھی دیکھ اے عموماً ہو دن بکرے چراوان تے تھوڑی تلے بھی میں دی ٹیک بھی لگ سکدا موسیٰ اور کے کردا ہے اللہ سیاں میں اپنے بکریاں دوتے پتے بھی چھڑے دا رہنا اور کے کردا ہے اللہ سیاں کوئی موزی میر جاوے تا وقت سیر بھی بیٹھو کورا لا چھوڑے نا اس گالو ایک سوٹا رکھیا کرو ایک سوٹا ایک رنگین جیا سوٹا ہوئے نا جرا چھات دے وچ کھڑا رہے وانجے کیونکہ اللہ دے رسول فرمائے 7 سالہ دی اولاد ہوئے تو کو نماز دا حکم کرو تے اگر 10 سالہ دی ہوئے تو نماز نہ پڑھے تو چنگا کر کے سوٹا بھی کھاؤ وہ 2-4 کانڈی جب بکھاؤ سنا سٹو سے جماونیاں دے بعد ویکھو تو نماز پڑھدا ہے یا نہیں پڑھدا اس گالو سوٹا رکھو فرمایا موسیٰ کلیم اللہ ہاں ذرا ساٹی کو تلے ایویں نب کے سٹے نا موسیٰ علیہ السلام سوٹے کو جرے سوٹا تلے ڈٹا سوٹا نہ رہا وہ تو سپ باڑے گئے تے موسیٰ علیہ السلام جو ویدے گئے موسیٰ علیہ السلام تا دوڑ پہ اللہ فرمائے لا تخاف ڈر نہیں سوڑے سادے کل جرے آندے ہوندے نو ڈر دے نہیں ہوندے تو یہ کہا ذرا موڑ پیچھے ہاتھ نہیں کو ہاتھ تا پانا موسیٰ علیہ السلام میں گھتیا نا ہاتھ تا وہ ساب نہ ریا بلکہ کے بڑھ گیا سوٹا فرمائے موسیٰ کلیم اللہ اے بھی سوٹا ہون اگو جے دے کل ویندہ پر فرعون او ہندہ مراد کھوتا بندے دا پوتر بڑا بڑا جان دے ہونا وہ کھوتا تھا آنا دو آدھا آنا رکھو کو مولالا میرے نال دا خدا کوئی اور اس تو بڑی گل کے رہی ہو سے جا معلوم ہویا جیتے کتابہ نال کام نہ ہوئے اتھے سوٹے کو بھی کام لاوڑا چاہیے ڈنڈے نال کام گھیرنا چاہیے لائے جائے تے وہاں کے سمجھاؤ کو کوئی ہے مادہ تیرا صلی اللہ اگر تیرا صلی اللہ مادہ ہے تو اسا تیار ہے چنگی گالے اپنی اصلاح کر تے آکھا لگا پھر اور شورتیاں کو آکھے ایک کھائی دے یہ ویک کھائی دے یہ مولی کیا آدھا ہے اور تک سارے ٹکرہ دے پلتا رہ گئے اسائی کو مکھڑ کھوائیں دو پلہ ہے اور تک صوفہ تے بیٹھا رہ گئے اور تک کہ دے کوئی کام نہیں کیتا تے آج بے کو آن کے آدھے دو ہاں فرعون من گن لا الہ عجیب تباشا بانی ویکو آج آدھا کھڑے تو میں اللہ دا رسول ہاں تے اللہ تو رہے اللہ باؤ دے اکھا لگا تیرے نبوت نے کیا دلیل ہے موسیٰ علیہ السلام جو سوٹا سفیدی کڑا سٹے سیدھے سوٹا یہ سوٹا سٹا ہے سوٹا نہیں رہا بلکہ سپ باڑ ہے تیوے ویکھے نا تو سارا بھوالی ماری سے نا آگے ان دی سٹیج دیتی کھاڑ کے تے تھوڑے ایک اکھاں دکھائے نا فرعون کو تو فرعون دے تو بہت ہی چیکے باقے نکل داکھا لگے بائے تاکہ فرعون وڈے وڈے جادوگر ہے بارے یہ تو سب تو بڑا جادوگر ہے ایو ہے پیغمبر کو بھی کیا آدھا کھڑے ظالم جادوگر اس گلو جادو ہے کفر سراپا کفر ہے جادو تیار ہوندے شرک کرنا جادو تیار ہوندے شیطان دی پوجا کرنا جادو تیار ہوندے محمد رسول اللہ دی بے ادبی کرنا جادو تیار ہوندے قرآن دی بے ادبی کرن دے نال تے جدا ایو جیاں کفر ہوئے سارے کفر جمع ہو جاویں کدی موحد کو تکلیف پہنچا سکدے اسباب ہور چیز ہوندا ہے ما فوق الاسباب ہور چیز ہوندا ہے ما فوق الاسباب تکلیف پہنچاونا میرے اللہ دا خاصہ ہے ما تحت الاسباب تکلیف پہنچا وجے اس دا منکر کوئی نہیں محمد رسول اللہ کو پتھر لگا دند مبارک سر دا زخمی ہو گیا ہے دھکا لگا دند مبارک دا ٹوٹا اڑ گیا محمد رسول اللہ لمبیاں لمبیاں رکعتاں پڑھ دے ہیں پاؤں مبارک سج وے دے ہیں اے سارے تحت الاسباب ہے تے ترائے مینا تو یا 4 تو یا 2 تو بائے کے تے اتھو بائے کے بھوکے مارنا تے 2 مینا تے بیمار کرنا اے ما فوق الاسباب ہے ما فوق الاسباب تکلیف دے سکتے تو ایک کو دے سکتے اور کو دے سبحان اللہ گل سمجھ آدھی پہ یہ ہاں کہ تھوٹورے آسے کوئی تنور پائے تورے آسے کہ جرا ہمارے وجہ اوپر وسیلہ پکڑنا جائز قبرانہ کو دعا مگاونا جائز اگر دعا مگاونا جائز ہوندا تو قبل خود پہ صحابی مانی کہ محمد رسول اللہ دی قبر تے عمر دعا مگاوے جنہ کو سا آپ لوٹے نال پانی پی لے دے ودے وہ سب کو کیویں بارے گرا دے سکتے
डावी को तू सत नहीं वे लोटे चाह के हाँ लोटे चाह के वने ना लोटे वने मुवायद लोटा नहीं होता मुवायद तो चंगा सुच्चा सोटा होता है खुदा दी तौहीद उदे दिल च फब्बी खड़ी होती इस गल अल्लाह रब्बुल इज्जत जरा सवाल करना है पैगंबरां कोलों दसो मेरे रसूलो पुत्र देवाना लम्माए खामी ना को धीरियां देवाना लम्माए खामी इज्जत जिल्लत दे बड़ा लम्मायामी इन्हां दे तुर्रे बुलंद करना लम्मायामी लेकिन मेरे दरवाजे को छोड़ के थोड़े दरवाजा ते आवे देओंदे ते उत्थे खड़ के नारे मरे देओंदे जो कुछ लेंगे ले लेंगे मोहम्मद से ले लेंगे हालांकि मोहम्मद रसूलुल्लाह तो खुद अल्लाह कोलों मंगदा रहे वेंदा जिंदे चुल्हे दे अंदर हफ्ता हफ्ता अग भी नहीं जल्दी आउंदी जेरे अपने पेटा नाल भी दूर दूर पत्थर बत्ती खड़ा होंदा पिया जरा आप भी संगियां वाल संगियां नाल वदा होया आप नहीं पींदा होंदा ते पहले अपने सहाबा को पिलेंदा होंदा जरा आप अल्लाह कोल मंगण ला पिया मसला समझा दित्यो कि भावे पैगंबर भी क्यों ना होवे सारिया पैगंबरां दा सरदार मुहम्मद रसूलुल्लाह भी क्यों ना होवे ओ भी मुताज है तो सिर्फ अल्लाह दा मुताज अल्लाह दा मुताज है पिया इस गल दसो मेरे रसूलो मादा उजीब तुम अगे सारे जवाब दे सन कालू ला इल्म लना अल्लाह सको कोई इल्म कोई नहीं सको कोई पता कोई नहीं क्यों पता कोई नहीं कि जिंदे उते मौत आ जावे उको दुनिया दे हालात दा इल्म नहीं हो सकदा ओ इंज दुनिया तो टुर के वहदा है ओ दुनिया दे हालात तो इवें ला इल्म होंदा है पे जिवें पानी को सड्डण वाला सड भरेंदा रह जावे पानी सड्डण वाले दी पुकार तो ला इल्म होंदा है पे लो दावतुल हक वल्लज़ीन यदून मिन दूनिही ला यस्तजीबून लहुम बिशैइन इल्ला कबासित कफ़ैल माए लियबलुग फ़ाओ वमा हुवा बिबालिग़िही वमा दुआउल काफ़िरीन इल्ला फ़ी ज़लाल। ओ लोगों पुकार दे लायक कौन है हर हर जगह दे उत्ते जिथे भी भावें जंगलां चो भावें खुशियां ते गमियां चो भावें मुसीबतां दे पहाड़ भी डटे पाए ने तां भी अल्लाह को सद मरे दे रहे बजाए ते सद किवें मरे फदुल्लाह मुखलिसीन लहुद्दीन छांड फूक के सद मरा है रल्ले दा सद ना पे मरा है मिक्स ना पे मरा है खालिस को सद मरा है जिवें दूध तो को खालिस दिता इस इवें सद भी खालिस मरे दे रहा है वजाए ते अल्लाह तो सिवा जिन्ना को सदे दियो ला यस्तजीबून लहुम बिशैइन एक रत्ती दे भी मालिक कोई नहीं ले एक जर्रे दे भी मालिक कोई नहीं ले एक तिनके जितनी भी उन्हां दे हाथ च इख्तियार कोई नहीं ले ओए कमले हो उन्हां को तो सदड़ा ही वे पिया जिवें प्यासा बंदा अपने हाथ विछा के पानी दे गुआ के आ पानी आ पानी आ पानी इल्ला कबासित कफ़ैल माए लियबलुग फ़ाओ वमा हुवा बिबालिग़िही जिवें प्यासा बंदा खड़ा होए ते सदा मरेंदा रह जावे आ पानी आ पानी आ पानी दरियाए जेलम दे किनारे ते खड़ा रह जावे भावें दरियाए सिंध दे किनारे ते खड़ा रह जावे ते आके हाथ बिछा के आ पानी आ पानी आ पानी आ पानी दसो जटो पानी आसिया कोई ना सारे बोलो पानी आसिया पानी क्यों ना आसी क्योंकि पानी सुनदा ओए कमलिया नबी
ولی جڑے دنیا تو ٹر جائے نبی جویں پانی نہیں سوندا ایویں نبی بھی نہیں سن تے پانی تازہ ہوئے پانی کے ہوئے تازہ ہوئے جویں پانی ترو تازہ ہے ساڈا مسلمان دا ایمان ہے محمد رسول اللہ کے سارے پیغمبراں دے وجود بھی ترو تازہ ہے جویں پانی نہیں سوندا ایویں پیغمبراں دے وجود بھی نہیں سن دے جویں پیاسا بندہ پانی کو سجدہ سجدہ اتھائی پیاس دی وجہ تو ڈھائے کے مرتا ویسی اگر سر دے اتیڑا رہ گیا تم مویا صحیح تا سدھا جہنم رسید ہوئیسی ایویں مار ویسی جہنم چویسی ایویں اللہ دے دروازے کو چھوڑانا لیا خیران دے دروازے تے ونیانا لیا اللہ دے دروازے کو چھوڑ کے محمد رسول اللہ دے دروازے تے ونیانا لیا اللہ دے دروازے کو چھوڑ کے رسول دی جالی کو ہاتھ گھتانا لیا اللہ دے دروازے کو چھوڑ کے جالیاں دے چمیاں لیوانا لیا ایویں سجدہ سجدہ مر کے گیو تا جہنم رسید ہو سے کدی ہدایتا اس گلو پیغمبران دے وجود جڑے دنیا تو ٹر گئے پے مسلمانہ دا عقیدہ ہے صحیح سلامت نہ پڑیا قبر مبارکہ دے اندر ساڈا ایمان ہے پیا جڑے رسول اللہ کو وضو تیار رسول اللہ کو غسل دیتا گیا کپڑا دے نال او جڑا قطرہ پانی دا کپڑا دے نال موجود آ اگر دفن ہومن تک بھی او قطرہ منہ نال رہ گئے تا قیامت تک ہوئے محفوظ رس یہ گل صاحب ہدایہ بھی آئی یہ گل صاحب ایک واقعی کو قطرہ کام کر رہا ہے الیوم کما وسع الیوم کما وسع رسول اللہ جی میں رکھا گیا وجود آج بھی اوہ موجود ہے لیکن روح مبارک جیرے نکلی ہے من جنت الفردوس سے مابا او ٹھکانہ کتھے ہے جنت الفردوس دے اندر ہے جتھے دی فاطمہ کھڑی بلے دی ہے بخاری شریف دے اندر کہ میرا ابا جنت الفردوس پہنچ گیا ہے اور وجود جو روح مبارک نہ ہوئے مٹی نہ کھاوے ایک کمال ہے روح موجود ہوئے تے مٹی نہ کھاوے ایک کوئی کمال نہیں اس گل لوگ جدا سچ بولے سو سچیاں گلاں کرے واتے کام ہونا اس گل اللہ دے رسول ہم یا کھڑا لا علم لنا اللہ سب کوئی علم کوئی نہیں کون آیت کون نہیں آیا اس گل اللہ سیاں انکا انتا علام الغیوب اللہ غیبان دے پردیاں چو جانا اللہ تو اے پی اوے غیبان دے پردیاں چو اگر کوئی اور جاندہ ہوندہ تا کدی یوسف کو پھرا پیو کو جدا کر کے نہ لے جان دے اگر پردیاں چو کوئی اور جاندہ ہوندہ تا ساریاں دنیا مخلوقاں چو ساری انسانیت چو افضل پیغمبر ہوندہ ساریاں پیغمبران دا سردار محمد الرسول اللہ اے پی صلی اللہ علیہ وسلم جو عالم الغیب ہوندہ تا کدی عائشہ دے ہوتے تہمتاں نہ لگ دیاں ہوندیاں تو حاضر ناظر ہر جگہ تے ہوندا تے کدی عائشہ پیچھے نہ راندی ہوندی تو مختیار کل ہوندا تے سارے خزانے جمع کر چھوڑے ہولے سا عالم الغیب بھی وہی کوئے مختیار کل بھی وہی کوئے ہر مقام تے حاضر ناظر بھی وہی کوئے نفع نقصان دا مالک بھی وہی کوئے عزت ذلت دا مالک بھی وہی کوئے اس گلوں منافقین لوگ جڑے دنیا دار لوگ ہوندے ہیں انہاں دے نال رلوے دے ہوندے ہیں سیٹا مرے دے ہوندے ہیں سنگتاں تے صحبتاں پلے دے ہوندے ہیں تے آدے ہوندے ہیں تو ساڈے نام وڈے ہوئے سر اساں فخری لے ساڈے لوگاں جو وڈے چرچے ہوئے سر اللہ فرمایا فإن العزت للہ جميعا خبردار ایتھے چودھریاں دیا کاراں صاف کرن نال استا نہیں ملدیاں ہونیاں خبردار ایتھے کسی نال کھڑ کے فوٹو چھکاواں نال استا نہیں ملدیاں ہونیاں خبردار ایتھے نسبتاں نال استا نہیں ملدیاں ہونیاں اگر نسبتاں نال استا ملدیاں ہوندیاں تے نوح پیغمبر دا پتر کدی جہنم
جہنم رسید نہ ہوتا اگر صرف نسبت نال نستا ملدیاں ہونیاں تو باب ابراہیم دا پیو کدی جہنم رسید نہ ہوتا اگر نسبت نال نستا ملدیاں ہوندیاں تو حضرت علی دا پیو بھی کدی جہنم نہ ویندا ہوتا نبی پاک دی جائے خدمت بھی کیتی ہے پئی ساتھ بھی دنیا چ دیندا رہ گئے تے رسول اللہ روندا بھی کھڑا ہے سراں تو کھڑ کے چاچا وت بھی میں تیری عزت کریندا پیا لیکن آخری وقت ہون بھی کلمہ پڑھ گیا کلمہ تو پڑھ گیا تے میں اللہ کو دعا کرے ساتھ کو بخشوا ضرور گرسا اکھا لگاؤ میرا بھتریجا مذہب بھی تیرا حق کے تو بھی سچا ہے گلہ بھی تیریاں سچیاں ہیں پیا لیکن گلے تو میں ہور کلمہ چپڑا تا سارے لوگ بعد اللہ تان کرے سن تو آخری عمرہ جو ساڑے نک کپا سکتے نسبہ ہے اپنی ضد دے اتے اڑا رہ گئے کلمہ پڑھیا نس محمد الرسول اللہ رو کے تا پیچھے ہٹا ہے اتے محمد الرسول اللہ دا اختیار چلا نعرہ تکبیر مشن امام انقلاب علامہ مسعود خان ملتانی ملتانی تیرا جارز ہے ملتانی تیرا جارز ہے عزت ذلت مالک کون ہے عزت ذلت مالک کون ہے اچھا بولو کون ہے اسا ایو مسئلہ پکوے دے عزت ذلت مالک کون ہے تے وقت میں ہٹ کے آکھا نہیں عزت ذلت میری وجہ تو تسا لوگوں کو ملی ہے تو وقت نے سو دی سزا کی ہونی چاہیے میں آکھا بھی تو میرے نال کھڑے ہے تو تا عزت ملی خبردار معلوم ہویا وہ ایمان نہیں جرا ایمان دسا گیا عزت ذلت مالک کون ہے کوئی اس طرح جرے دیوان تے آ وجہ نا لوگاں دے مشہور محاورے تو کہ شفا نڈے وے تو دیوان تے آ وجہ تو سوادی پوڑی تو بھی دے دے وے یا نہیں او اس طرح جے کو نڈے وے ورتے آوے تو محمد پاک دے چاچے کوئی نڈے وے تو عزت دے ورتے آوے تو حضرت بلال غلام چھئی کوئی عزت دے او پہ نیاز ہے اس گلو ہر چیز دی عزت ذلت کے دے ہاتھ دے اندر ہے تے اللہ دی قسم ہے جیرے لوگ سچ بولنا لے ہوئن کدی خدا انہوں کو بیستا ہو ہی نہیں بے شک اصحاب کاف اللہ دا واقعہ سوڑا ہونے تو سو ہے چند نوجوان ہے اجا ڈائڑیاں پھٹ دیا ودیا مچھا نکل دیا ودیا تے ذہن بھی وزیران دی اولاد ہے تے مشیران دی اولاد ہے تے چاند کھڑ کے آدھے کھڑے نا خبردار ساڑھا الہ کھول ہے اللہ تو الہ نہیں آکھا لگا میں توڑے ٹکڑے کروے سام میں سونیا لٹکوے سام آکھا لگا جو کچھ کرنا ہے کارگین بھرلتے کوئی الہ بنے دے اللہ عزت دیتی یا نہیں دیتی قیامت تک آمانا لے لوگاں واسطے کے کیتے سے قرآن دیا آیتہ بڑھا کے محمد دے ہوتے اتار کے وہ دی امت کو سمجھائے کہ اللہ دی قسمے بہمیں سولی چڑھنا پوے حق ضرور بولے دے رہے بجائے تے جیرا حق بولے دا رہے جاوے کدی میں دے حق دی بے قدری نہیں کریں دا ہوندا حق دی قدر ضرور ہوتی سبحان اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ پہلے لا وطہ لا الہ وطہ الا اللہ لا اتھے بھی لا جیرے نماز پڑھ دیو تا کیا دیو بسم اللہ الرحمن کہ نہیں تو سوچے تو صحیح گال کیوں آدھے بسم اللہ الرحمن الرحیم اللہ دے رسول فرمائے جیرا بندہ بسم اللہ پڑھ کے کام چا شروع کرے اللہ پاک دے کام کو مکمل ضرور کرے داؤں دے تے جیرا بندہ بسم اللہ نہ پڑھے اللہ پاک دا کام مکمل نہیں ہون دے داؤں دا وہ دم کٹا ضرور ہے تے یہ سبق مسلمانہ کو سکھایا گئے باویں مانج چوہائے تام یکھائے بسم اللہ الرحمن الرحیم باویں بننا انہوں کاپ کے گٹی تھے انہوں ٹپا رکھا ہے تاں بھی اکھا ہے بسم اللہ الرحمن الرحیم باویں دکان جو سودا چاہ کے دیوائے تاں بھی اکھا ہے بسم اللہ الرحمن الرحیم تو سنتا سمجھے دیو تو سکھنا بسم اللہ الرحمن الرحیم اے بسم اللہ ایڈی بسم اللہ وڈی بسم اللہ الرحمن الرحیم تو پورا گیٹ مشرق و مغرب تک شرک دے دروازے ہی بند کر چھوڑے نہیں تھا کیوں تو
جڑے لوگ ایل پائے وہ جدا شرک کرے دیو دے ایل جدا کم کرے نہ تا دین بسم عزا بسم لات بسم منات بسم حبول کیا مطلب اسا حبول دے نالے کم پہ کرے دے اسا لات دے نالے کم پہ کرے دے اسا منات دے نالے کم پہ کرے دے ہونے اللہ فرمائے نہ دے منہ دے ہوتے تھپڑ مارو او مویدو تے مسلمانوں خبرداری نہیں آکھنا تو ساکھنا بسم اللہ الرحمن الرحیم اسا اللہ دے نال مجھیاں بھی چوئے دے پایا اللہ دے نال پٹھے بھی پائے دے پایا اللہ دے نال کترے بھی کرے دے پایا اللہ دے نال روٹیاں بھی کھا دے پایا اللہ دے نال کھا کے اندے گیت الحمدللہ بھی گا دے پایا اللہ دے نال چل دے بھی پایا اللہ دے نال بات ہوئے دے بھی پایا نکل دے بھی پایا بات دے بھی پایا سم دے بھی پایا اٹھ دے بھی پایا رو دے بھی پایا تے ہس دے بھی پایا خوش بھی پایا تے غمگین بھی پایا کیا مطلب تاکہ پتہ لگے تو موائد سر دی چوٹی کو لائے کے پیر دی انگے تک سارے دا سارا کھیندہ ہوندہ اللہ دا ہوندہ اس گلو مشرکہ کو پتہ لگ جاوے دو یہ موائدن کسی اور دے نا نہیں لے دے ہوندے اس گلو لا الہ الا اللہ شروع لا بھی ایو رکھ دیتے پہلے آنکھ لا اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں اللہ تو سوا حاجت روا کوئی نہیں اللہ تو سوا نفع نقصان دا مالک کوئی نہیں اللہ تو سوا بگڑیا بڑا والا کوئی نہیں اللہ تو سوا ساریا منجاں دے دودھ ودھاون والا کوئی نہیں اللہ تو سوا ساریا منجیاں دے سکے ہوئے تھڑا کو ودھے کرن والا کوئی نہیں اللہ تو سوا کوئی منج دے تھڑ کو پھوکا نال نہیں سکا سکدا کوئی تویزہ نال نہیں سکا سکدا کوئی تویزہ نال چھپریا نہیں جلا سکدا کوئی تویزہ نال کہیں دا رزق نہیں بند کر سکدا کوئی تویزہ نال کہیں کو مار نہیں سکدا تو ماریا تو سب تو پہلے سادے سردار حضرت جی کو اعلی حضرت سمجھتے ہو نا خان صاحب سادہ کیرا خان صاحب خان صاحب بادشاہ صاحب ہیں جے دیتے سارے راضی ہیں ایسا یہ ہے یا نہیں یہ صرف تو آپ کو سب کو مولوی آئی میں پھوکے تے دبا ہوئے تو اے 500 دا تویزے تھے 1000 صاحب دا تویزے تھے 100 دا تویزہ نہ رزق ودھے نہ تا تیرے سارے جیبے جو 500 تے 1000 کیوں کٹاوے مفت چلے ہوئے لیکن کدی ایسا سوچا ایک کام ساٹھے نالوں وہ بڑا کھڑے جی میں آدھن نا ایک سپاہی آیا تو اس آکے حضرت جی ایک درخواست ہے مہربانی کرو میں کو چھوٹی دے گھر وینے کیوں آکے میری بیوی بیوہ ہو گئی آکے اولو دے پٹھے بیوی بیوہ کے تو تا زندہ بیٹھے حضرت جی آکے لکھا دو پائے کہ نہیں کوپری تے زور نہیں دیتا صرف اس گل دے ہوتے زور دیتے تو واقعی میری دکان دے ہوتے سایہ چڑھ گیا ہو سی تے تاں میرے سودے اتنے وک دے رہی اللہ دے بندیا تویز پڑھڑ دا نا ہے تویز لکھڑ دا نا نہیں لکھڑ لیتا تو میمہ ہے پیا وہ تو محمد رسول اللہ خود صحابہ کو لطرڑے دا ہوں دا پیا جیرا کلمہ پڑھنا ویا پہلے آکھیا دا توڑ ساٹھ اس چیز کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تویز دسیا ہے پڑھ کے دسیا ہے اپنے حسن حسین کو بھی پڑھ کے تویز کیتا ہے نہ کہ لکھ کے کہہ دی کہ چیز پاتا ہے تو ساتھنی میں لکھ دے ہو دے تو آڑے جو کو لکھ دے ہمیں کو پتے موائدے جا کام موائدے جا کام نہیں کر سکتا موائدے جا کام تویز پڑھن دا نا ہے تویز لکھن دا نا تویز خود اللہ فرمائے قر ربی اعوذ بکا من حمزات الشیاطین و اعوذ بکا رب ای یحضرون اے تویز سونا تو پڑھیا کر اللہ دے رسول پڑھ دے ہاتھ ہی دیا کر لگا اللہ دے رسول نسو تو آنے شتوگڑا دا کے حال ہے فرمائے جیرا میرا شتوگڑا آنے شیطان ہو تو مسلمان ہو گئے وہ کون ہو گئے مسلمان ہو گئے اس گلو تویز پڑھنا نہ یا لکھڑ دا بلا گھنسو خیال رکھے دو جی گل ہے کہ جیرا بندہ مسلمان ہے نا حافظ قرآن بھی ہوئے نپاکی دی حالت ہوئے مرد ہوئے یا عورت ہوئے توڑی حافظ قرآن ہوئے قاری قرآن ہوئے او تلاوت قرآن کر سکدا اللہ دے رسول دی حدیث بھی یہ تے ایو مسئلہ فقہ دا بھی یہ قدوری کو شروع تھی دا تلاوت کر سکدا تے اوہ بھی بات ہی میں سوتا پہ ادبی ہے یا نہیں
اور بولو بے ادبی ہے یا نہیں ہے نا بے ادبی؟ اچھا چلو یہ تو بے ادبی ہے. ایک سوال تو آڈے ہوتے ہے بے جرا حافظ قرآن ہوئے وہ لٹرین اچ نہیں میں جرا تویز کی چیز گھات کے ونی وہ تا لٹرین بے ادبی کرے دا ہے تے جرا 3 سپارے اندر ہاتھ رکھی ودے آئے دماغ وچ موجود جنس کیا او دے بے ادبی کوئی نہیں. اشکال پیدا ہو دے یا نہیں ہو دے نا اشکال او دا حال بھی ہے او دا حال بھی ہر چیز دا حکم علیحدہ ہوتا ہے ہر چیز دا حکم وکھرا وکھرا حکم دے جی رہایت بدل جاوے تو کو پتہ ہو سی بے خون نکل ونجے تا وضو پتہ نہیں تو سا شاکی چو سو چلو اے موٹا لفظ چاہ دے تو بندہ ہوا خوری چا کرے وضو ترٹ دے یا نہیں آئے تے جی ایسا وضو کی کھڑے ہوں تو اندروں نہیں ہوں دی اندر دا حکم ہو رہے جے تک اندر راوے ان دا حکم باہر دا حکم ہو رہے اے خون کھڑے آئے اتو خون نکل پوے اپنی جگہ تو تھوڑا جیا تجاوز چکرے وضو تروٹ ویسی وضو کیوں ہوئے سی تروٹ ویسی تو اندر خون ہون بھی چلتا کھڑے لیکن وضو تروٹ دا نہیں اس گالو وضو تروٹ ویسی تو اگر خون باہر نکلے اس گالو اندر دا حکم ہور ہو سی باہر دا حکم ہور ہو سی کوئی اے آکھے تو 3 سپارے تا نال حافظ قرآن دے چاہ کے ویندے او اندر دا حکم علیحدہ ہے پیا جرا علیحدہ لے کے ویسی او دا حکم علیحدہ ہے تو گل سمجھ آئی یا نہیں ہاں اس گلو تویز پڑھن دا نہ ہے یا لکھن دا نہ ہے پڑھن دا نہ ہے لکھن دا نہ نہیں اس گلو اللہ رب العزت فرمائے میرا پیغمبر نہ گلسا پہلے نفی کرویندا وت اس بات کریندا نفی کرے تے اس بات نہ کرے وت بھی کوئی فائدہ کوئی نہیں اس بات کرے تے نفی نہ کرے وت بھی کوئی فائدہ کوئی نہیں. اللہ دے رسول محمد رسول اللہ کولو آگے چند لو یار انج کر تھوڑا تھوڑا تو تے اساں صلح کر گندے آئے پے تو ذرا تلے آوے اساں ذرا اوتے آوے دے آئے پے کیا مطلب اے جڑے رٹے لیندا رہندے تو حبولات منات کچھ نہیں کر سکدا اے گلاں نہ کیا کر نفی نہ کیتی کر تو کیا کر کے سب کچھ کرن اللہ کون ہے مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے غائب دان اللہ ہے نفع نقصان دا مالک اللہ ہے بگڑیاں بڑھامنا اللہ ہے عزت ذلت مالک ہے بے شک نارے مرے دا رہ گیا کر اسا بھی تیرا ساتھ دے سو اسا تے کو دکھ بھی کوئی نہ دے سو اسا تے کو پتھر بھی کوئی نہ مرے سو اسا تے کو مجنون بھی کوئی نہ آگ سو شاعر تے دیوانے بھی کوئی نہ آگ سو لیکن صرف اس بات اللہ پہلو کرے بھرائے جا ان نہ کیا کر کہ اللہ ہی مشکل کشا ہے لا تخذو حب المنات کوئی مشکل کشا نہیں اگر ایک اللہ کرے سے تواتے جیسا جا لڑائیاں پائے ویسے اللہ فرمائے میرا محمد رسول اللہ گال سن گئے تو اگر تھوڑا جیاں بھی تائیں میں رلہ چکیتا تھوڑا جیاں نرمی چکیتی تو تیدا ساڑا رشتہ کوئی نہ ہو سی تیدا ساڑا رشتہ کوئی نہ ہو سی میرا پیغمبر اس گالو مسئلہ حق بیان کریں دا بھامیں کوئی رلے تے بھامیں نہ رلے بھامیں نراز ہوئے تے بھامیں خوش ہوئے جتھے بھی کھڑا ہوئے میرا پیغمبر واجب ڈٹ کے کریں دا میں تو اس تازلتا دا مالک کولے اللہ ایو مسئلہ اپنی امت کو جسے داول تے جدہ ایو جو سوال سا کرنے پائے تے دنیا لگو اج رسا دے تو میرا دروازہ چھوڑ کے ویسو تا دھکے کھاندے رہے ویسو میرا دروازہ چھوڑ کے اگر ویسو تا دھکیاں پیلیاں دے ہوتے کام چل دے رہے ویسے میرا دروازہ چھوڑ کے غیرہ دو ویسو تو انہوں دے دروازے کھڑے سو جنہوں دے ہاتھ ذرہ بھی کوئی اختیار کوئی نہیں والذین تدعون من دونہ ما یملکون من کتمیر ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير اللہ
تو سوا جنہ کو سدیں دیو ما یملکون من کتمیر ہی دھاگے دے بھی مالک کوئی لے کروڑا رامتا ہوئن علامہ مسجد خان دیو کروڑا رامتا ہوئن علامہ مسجد خان رحمت اللہ لے دیوتے لکھا رحمتا ہوئے دیوتے جدا کنو پتر واللہ کے آکھے ما یملکون من کتمیر کتمیر آدن کھجور دی ککڑ دیوتے جرا سفید پردان اللہ مسئلہ سمجھائے کھجور کبر ایک ککڑ میت تے جرا سفید پردائے کفانے اے اللہ کے سمجھائے کملے او جیرے شو دے اپنے کفنا دے مالک نہیں او تھی تے پتر ڈیوان دے مالک کتھے ہو سکت جیرے اپنے کفنا دے بھی مالک کوئی نہیں تے کفن دا تو اکو پتے مرد واسطے کفن کتنے نا کتنے کفن ہے آج تو پورے قرآن دا سپارہ لے کے ہوتے ساٹھ کہتے تھے سٹے دے جو نہیں سٹے دے اے نہ سٹیا کرو جائز دیکھے یہ سٹڑا جائز تختیاں دے ہوتے قرآن دے آتا اللہ کے قبران دے سران دوئے دے پور کھڑے دے پورے شجرہ نصب لکھا کھڑا ہوتے 100 سال دا پیچھے دیکھنا ہوئے تھا اگے جاٹ لوگ پٹواری کو شجرہ نصب پٹوے دے ہوتے ہیں دو داس پیچھو دا شجرہ نصب کے آج کل پٹواوان دی لوڑ نہیں ہوتی قبر دی وجہ کے ترتیب ایک قتل جائز نہیں ہے کب کرنا اس گلو فرمائے ما یملکون من کتمیر ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير جنہ کو اللہ تو سوا سدے دے کملے ما یملکون من کتمیر و تحیق دھاگے دے بھی مالک کوئی لے اگر تو سان سدو بھی صحیح تتاوی تو اڈی ساد سوڑ سکدے اگر سدے دے بھی رہ جاؤ تتاوی تو اڈی ساد پکار نہیں سوڑ سکدے ہو پائے اگر پہل فرد والمال سوڑوی گنن تا جواب دے سکدے اللہ کے تک جواب نہیں دے سکدے یوم القیامہ قیامت تک جواب نہیں دے سکدے تے قیامت اللہ توڑے شرک دا انکار کریں دے رہے ویسے توڑے شرک دا انکار کرے سر دے قیامت اللہ ساکو تا کوئی پتہ کونی دو کول سجانا لے آئے گئے کول سدے دے رہے گئے کول پکرے دے رہے گئے اس گلو سفو کوئی علم کوئی نہیں اس گلو لہو دعوت اللہ کا خالص پکار دے لائے کولے ایو سچ بھی سچ دے ہوتے پختہ رہے والے تو اگر دنیا تے آج سچ کر کے ویسے تا آخرت جوی سچ قائم راسیا تے دی قیامت اللہ رب العزت سچیاں دا ساتھ دے بنائے پیا جھوٹیاں دا ساتھ کہے نہیں دے بنا جھوٹیاں کو تلی تر پوڑے پائے جھوٹیاں دے تا منہ مکالے ہوڑے پائے جھوٹیاں دے تا اتھے بیستیاں ہوڑے پایا اس گلو جتے سچ دا معاملہ جاوی بامی سولی بھی چڑھنا پوئی سچ کو چھوڑے نہ پیا سچ دا دامن ضرور پکڑے نعرہ تکبیر مرکزی شاہد توحید و سنت اللہ دے رسول کو لے کے صحابی آئے نوا نوا مسلمان ہونے واسطے آکے یہ مسلمان ہویا ہے اللہ دے رسول کو دے یا رسول اللہ میں کوئی اجازت دے ہو میں واپس قومی چوینا یا رسول اللہ میں کوئی اجازت دے ہو میں واپس واجی کے اپنی قوم والا کو مسئلہ توحید سناونی نبی پاک فرمائے ٹھیک ہے تے کوئی اجازت ہے لیکن خیال رکھے جیرے مسئلہ بیان کرے سے دا تے آدھے نہیں سچ کو ہوئے مرچہ ہوتا آدھے نہ جاٹ لوگ موٹی بولی دے بیٹے تے جیرے تو وانی کی آگ سے نا تے بات خیال رکھے آکھا لگا یا رسول اللہ میرے نال قوم تے برادری ایڈا خیال رکھ دیئے میرے نال ایڈی چنگی ہے تو میں ستا پیا ہوانا تا کدہیں میں کو کہیں جگایا نہیں میں وہ ستا ہی رائے وینا اپنی مرضی نال جاگنا تا جاگنا ورنہ کوئی جگہ دا نبی پاک فرمائے ٹھیک ہے ہوئے جیرے وہ واپس آؤ بچ گئے دا
تے جڑے لا الہ الا اللہ دی تبلیغ کیتی ہے ذات بات اوے لوگ سب تو پہلے مارن والے ہیں جڑے جگیں دے نہ ہوندے جڑے ستے کو جگیں دے نہ لا تے انہاں وقت مارا انہاں مار مار کے ختم کیتا ہاں پیا اس گالوں تو سچ دے پیچھے مصیبتاں تے تکلیفاں دا برداشت کرنی آئی پوسل ضروری تے جدہ تو سچ نہ بولے سے تو بات اللہ کے آکھے بات یہ سمجھو میں کو رب منیدہ ہی یہ رب میں کو منیدہ ہی کیونکہ اللہ ایک مقام تے فرمائے میرا پیغمبر اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ لوگ اپنے مولویاں تے پیراں کو رب بنا گھد اللہ کو چھوڑ کے سورۃ توبہ ڈاواں پار اے اللہ فرمائے اتخذوا احبارهم ورهبانهم لوگوں کے کہتے اپنے مولویاں تے پیراں کو رب بنایا ہے اربابا رب بنا گی دے من دون اللہ اللہ کو چھوڑ کے اپنے مولویاں تے پیراں کو رب بنایا عدی بن حاتم رضی اللہ عنہ دے یا رسول اللہ ستا مولویاں کو رب کوئی نہ سے بنایا ستا پیراں کو رب کوئی نہ سے بنایا فرمایا یار یہ دسا جیری چیز حلال تو اڈے مولوی کرے نین تو سب یاد آوے حلال ہے جیری چیز حرام قرار دینے ہیں تو سب یاد آوے ایک اے حرام ہے جو گل مولی یاد آوے دراندہ ہوا گل تو سا آمین کریں دے رہے وے دے راندے آوے اللہ دے حکم دے مقابلے دے اندر تو سا مولویاں دی تمنے دے رہے گئے وے پیران دی تمنے دے رہے گئے وے بزرگاں دی تمنے دے رہے گئے وے بالکل یا رسول اللہ سمجھے دے رہے گئے فرمائے ایو تا رب بڑا بنائے پیا تو سا حق گل جو نہیں کیتی پی اللہ دا حکم آ گئے کانڈ چاڑی تینے پی تے مولوی دا حکم آ گئے تا تو سو کو ترجیح دے دیتی پی اللہ دا حکم آ گئے تو تو منہ چموڑائی لے تو مولوی پیر دا حکم آ گئے تو اتھے تو سا اپنے گردنہ بھی چھکا چھوڑیا یہ پیا اللہ دے حکم دے مقابلے دے اندر کسی دی گل بنائے کو رب بڑھاوانا لی گل لے پی اس گلو لوگوں جتھے قرآن دا مسئلہ آ جاوے مثال دے طور تے قرآن دا مسئلہ آ جاوے جرا دنیا تو ٹر جاوے اللہ دی روح کو قبض چا کریں دے یوموں سکر روح گندائے پیا ساری دنیا پھٹ دی رہ جاوے نہیں یار رکیندہ کوئی نہیں رکیندہ کوئی نہیں اتھے اللہ دی بنائے مولویاں تے پیران دی ناپے منائے اللہ دے آنکھیں خبردان جرا مر جاوے کو تو کوئی پتہ نہیں ہوگا لیکن مطا کوئی تے کو آنکھیں تو چڑی تے چڑا بھی جان گھندے نہ پائے کو ماسی تے نانی تے خالہ تے پھوپھو تے چاچے تے پتریر تے مامیاں تے تائیاں دا بھی پتہ لگ ویندہ اتھے مولی کو ٹھکرا دے میں خدا دے قرآن کو نہیں ٹھکرانا مطا تے کو کوئی آنکھیں چاہ تو جیرا دنیا تو ٹور جاوے سلام سٹو تا جی کر کے جواب دیں دے اللہ دا قرآن دے من لا یستجیب لہو الہ یوم القیامہ قیامت تک جواب نہیں دے سکتا انہوں ملہ دی گل آ گئی انہوں اللہ دی گل آ گئی اللہ دی گل منے سے تا اللہ کو رب بڑھائی کھڑا ہے پیا لیکن مولوی دی منے سے تا یاد رکھے اللہ کو رب نہیں بڑھایا تا مولوی کو رب بڑھایا ہے تا اللہ دی گل آ گئی ولا تنکہ المشرکات حتی یؤمن ولامتم خبردار الامتم مؤمنتن خیر من مشرکت ولو اعجبتکم ولا تنکہ المشرکین حتی یؤمن والعبد مؤمن خیر من مشرک ولو اعجبتکم جگہ میں بولی سبحان اللہ اولئک یدعون الی النار واللہ یدعو الی الجنت والمغفرت باذنہ ویبین آیاتہ للناس لعلہم یتذکرون انہوں اللہ دی گل آ گئی بھی خبردار مشرکان نال رشتے نہ پیا کرے خبردار مشرکان کو اپنے بچیاں نہ پیا دے خبردار مشرکان کو لڑ بچیاں گھننے نہ پیا خبردار مال تے کوٹھیاں تے حسن والا پیا دیکھے انہوں اللہ دی گل آ گئی انہوں مولوی آکھے نہیں باشا ٹھیک
کے کیتی رکھو رشتے کوئی حرج نہیں پیا ہوندا اس گل اگر مولوی دی گل بنے سے تے خدا دی نہ بنے سے تے مولوی کو رب بناونا اے پیا تجھے اللہ فرمائے خبردار جڑا مشرک مر جاوے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا لی قربا خبردار تو مرن والا پیو سکا کیوں نہ ہوئی مرن والی سکی ماں کیوں نہ ہوئی مرن والا سکا سورا شریف کیوں نہ ہوئی مرن والی سکی تیری ساس کیوں نہ ہوئے قبراں کو پوجن والی ہوئے تے غیراں کو سجن والی ہوئے غیر اللہ دے نام دے اوتے دیوے بالن والی ہوئے غیراں دے دروازے تے ون کے کنڈے ڈیوان والی ہوئے غیراں دے دروازہ تے ون کے تالے لاون والی ہوئے غیراں دے دروازہ تے ون کے بلف بالن والی ہوئے غیراں دے دروازہ تے منتا منان والی ہوئے غیراں دے دروازہ دے اوتے دودھ تقسیم کرن والی ہوئے غیراں دے دروازہ دے اوتے میٹھے ٹھوڈے من بنان والی ہوئے غیراں دے دروازے دے اوتے ڈاویں کو بن کے تے زنجیراں پواون والی ہوئے غیراں دے دروازے تے بن کے تے متھے ٹھکان والی ہوئے غیراں دے دروازے کو بن کے تے جفے مارن والی ہوئے غیراں کو بن کے آکھے اللہ ساڈی سندا نہیں تے تواڈی بولدا کوئی نہیں پاویں حجانی صداواں والی کیوں نہ ہوئے حاجی صداواں والا کیوں نہ ہوئے دادا حج کرن والا بھی کیوں نہ ہوئے شرک کرن والا ہوئے تا ابو جہل تو گھاٹے کوئی نہیں خیال رکھے مر جاوے تا میں تے کو آدھا پیا میں گناہ پیا کہ اللہم اغفر لحینا و میتنا اس گل ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا لی قربا شرک کرن اللہ مر جاوے تا میں گناہ کے دو اللہ اندی مغفرت فرما چا یہ دی کہ کر چا مغفرت فرما چا خیال رکھے ایک پاسو مشرک جا کٹھیاں پیاؤ دے بکرے زباں ہوئے پایاؤ لی تے بالکل پاتراں بھریاں پیاؤ تے تلیاں توڑے پایاؤ دوجے پاسو وصل تے پیاز پایاؤ لے مشرک دی کٹھی پھکا سکتے تے وصل تے پیاز نال کھا گلے مشرک دی کٹھی حرام ہوندی ہوئی تے جڑا حرام کھاوے چالی دی تک نمازاں بھی قبول کوئی نہیں جڑا حرام کھاوے انیاں تا دعاواں بھی قبول کوئی نہیں کیوں دو اللہ دا رسول بھی فرماتا پائے کافی لوگ ایو جائیں جڑے راتی اٹھی کے دعاواں منگ دین پائے رو کے دعاواں منگ دل گڑ گڑا کے دعاواں منگ دل ہنجو بہا کے دعاواں منگ دل لیکن انہاں دی دعاواں دا کوئی صلہ نہیں آندا کیویں دعا قبول ہوے جنہاں دے کھاونے حرام دے ہون جنہاں دے پیونے حرام دے ہون جنہاں دے پاونے حرام دے ہون اس گلو خیال رکھے صرف مشرک دی کٹھی حرام نہیں یتیماں دا مال کھاونا بھی حرام ہے تھی بھیڑ دی جداد کھاونا بھی حرام ہے خیال رکھے غریباں دا مال غصب کرنا بھی حرام ہے غریباں دی زمیناں دے اوتے قبضے کرنا بھی حرام ہے خیال رکھے جھوٹ بول کے کھاونا بھی حرام ہے طلباء دے ناتے اگاڑ کے ڈھڈ بھرنا بھی حرام ہے پیا اس گلو خیال رکھے صرف کٹھیاں حرام نہیں پیا اس گلو خیال رکھے موعدہ تو اگر کہیں کو زکات شور دے کے دیویں صحیح مدرسے والے کو تا توڑ وان کے دیتا کر بے شک اللہ دیتا کر تکے کیتا کر توڑ دیتا ایتھا یہ اعتماد نہ کیتا کر بے شک کیونکہ زکات شر دے وچ سب تو وڈی گل وی ہے اگلے کو مالک بڑاونا اگلے کو کیا بڑاونا ہو دے مالک بڑاونا ہو دے اس گلوں تا اشر زکات دے وچ میت دا کفن خریدنا جائز نہیں بے شک اشر نال میت دا کفن خریدنا بھی جائز نہیں کیونکہ میت تا مالک نہیں بن سکدا جیڑا اپنی جان دا مالک نہیں ہو کفن دا مالک تھے جیڑا روپیہ او دے تے دھی پتر مالک بنے بیٹھے اس گلو اج خیال رکھیا کر ملہ دی صرف آواز دے اوتے نعرہ نہ مریا کر جتھے دتیا کر تے توڑ وان کے دتیا کر ویکھیا کر تو کوئی مسلمان پڑھدا بھی ہے بچہ یا نہیں پڑھدا اگر کوئی نہیں پڑھدا تو اوتے نہ دتیا کر نہ عشر ادا ہوسیا تے نہ زکات ادا ہوسیا اس گلو مالک بنایا کر غریب سب تو وڈی گل یہ ہوئے کہ اگر تیرے محلے دا غریب ہے ایک مسلمان تا سب تو وڈا مستحق عشر زکات دا وہ ہے نعرہ تکبیر مناظر اسلام علامہ عمر ایک دروی صاحب مثال دے طور تے توڑا حسن شاہ دا علاقہ ہے توڑے اسی علاقے چ موحد راندن تے ہین رت غریب سمجھ دے ہو کیا کو آدھا رت غریب
جنہ کو کاشے نہ ہوئے دا تتے کو اشور دور دے من دی لوڑ نہیں جرے غریب موبائل انہوں کو تھیں اشور دے بے شک انہاں کو اشور کے کر تے ہاں ایو جے کو اشور زکاة دے وڑائی جائز ہے جن دے ہوتے قرض مسلمان تے چڑھاوا دا ہوئے تے او کول ایک ٹائم دا ہوئے شو دے کول ڈانگ دی تے دوجے دی نہ ہوئے یا ایک دی ڈانگ دی ہوئے دوجے ڈانگ دی بھی ہوئے دوئے ٹائم بھا بلدی ہوئے سے چلے چ لیکن قرض ادا کرن دی طاقت نہ ہوئے غریب تے ایو جے کو بھی اشور دے سکتے اور گل سمجھ آگئی ہے آئیس گلو حرام کھاون تو بھی بچیا کر یتیمان دے مال قبض کرن تو بھی بچیا کر غریبہ دیاں جیباں کو لٹن تو بھی بچیا کر اے بھی سارے حرام کا میں پیو موائد جدہ انہ چیزاں تو بچ جاسی وقت ایمان تیرا بچ جاسی وقت اسلام دا تو رب بلند ہو جاسی وقت ایمان تیرا زندہ ہو جاسی اس گلو ساری چیزاں خبردار دو کسی جگہ دے ہوتے مشرق دیاں کٹھیاں جاویں تا خبردار کٹھیاں بھی نہ کھا دیا کر مشرق دی کٹھی کے حلال یا حرام اچھا کو کہوڑے اچھا بولو اچھا میرے کو سوڑا ہی نہیں پہ دے جلدی اچھا بولو دا مشرق دی کٹھی کے حرام حرام این پلیت حرام ہوئی تو مشرق کو بکرہ زبان کیتا ہی چانا تے گھار دا ایک او پالتو کتا جرا تو رکھی پائنا تے او حرام او کو نکھوایا کر گھیل کے پرے بھکایا کر مردار کو گھیل کے کیتا کر پرے بھکایا کر تے مسئلہ ہی جیری چیز حرام ہو ونے نا تے دور بھکایو تو سا اسپیشل گھر کتا رکھی پائے تو اتھو کو لوندی چوڑی کاپ کے کتے واسطے نوے لے آ سکتے جان بچ کے حرام کو بھی حرام کھوانا جائز ہے جان بوجھ کے حرام کو بھی حرام کھوانا جائز اس گالو تے مسئلہ ہے نا کہ بلی کو چوہا مار کے نہیں کھوانا چاہیے چوہے دے پیچھو چھوڑ دو چوہا آپ مار کے بلی کو نہ دیو بھئی یہ تیری خوراک ہے ہاں چوہا واسطے بلی چوہا واسطے بلی کے کر سکتے ہو رکھ سکتے ہو اتے تا حرام کو حرام نہیں کھوانا جائے تے موبائل کو حرام کھوانا یہ کیری انسانیت ہے گل سمجھ آئیے نہیں ہاں اس گلو انہیں چیزاں تو بھی پرہیز کریں دا گیا کر دھی بھین دیا جدادہ تو بھی پرہیز کریں دا گیا کر متا حاجی بھی سلیندہ رہ جامے تے دھی بھین دی جداد کو بھی ملتی رہ جامے حاجی سلیندہ رہ جامے تے ماں دے سر چلے تری مریندہ رہ جامے متا حاجی سلیندہ رہ جامے تے پیو دیا بدنامیاں بھی کریندہ رہ جامے متا حاجی سلیندہ رہ جامے تے پیو دیا عزتہ بھی اکھڑیندہ رہ جامے اس حاجی سلائے تیرے دا بھی کوئی فیدہ نہیں کیونکہ پلہ دی عبادت تو بعد دوجہ حکم والدین دے نال احسان کرن دائے پیا اپنے والدین دے نال بھی احسان کر ٹھیک ہے تیرا والد بدتی بھی کیوں لئی تیرا والد بدتا کرنا لوی کیوں لئی اور خیال رکھے تیرا والد بدتا کرنا لوی کیوں لئی شرک کرنا لوی کیوں لئی دنیا دے معاملے نال مت بھی تیرا باپ ہے پیا اپنے باپ دی عزت قدر ضرور کرے جا ویت صحیح باپ ابراہیم دا پیو خود پوت تراشا تے وطنی کیا دا کھڑے یا ابت لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا علماء جان دینی تھے تا عظمت دیے پہ او میرا پیارا با او میری جد تے جان با او میرے سر دا سرمایہ با او صاحب وقار با عزت احترام ضرور کرے گا لیکن جیری مورتا تو کھڑی کھڑے کیا ہے سن دیا بھی گینا ویدیا بھی گینا جان دیا بھی گینا نفع نقصان دے بھی مالے کے آپ آئے جدہ نہ سن سکتے ہیں نہ بیک سکتے ہیں نہ نفع نقصان دے مالے کے لے مطا بدوت عبادت کیوں کرے دا کھڑے مسئلہ ہی سمجھا دیتیا کہ سب تو پہلے مسئلہ اپنے کھار کو لو سب تو پہلے مسئلہ کتوں کرنے توحید دا مسئلہ آوے تا کھار کو لو عمل دا مسئلہ آوے تا کھار کو لو تو اللہ فرمائے میرا پیغمبر وَحْمُرْ أَحْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ
لیا میرا محمد رسول اللہ اپنے گھر والا کو نماز دا حکم کر اپنی ازواج کو بھی حکم کر اپنی بنات کو بھی حکم کر مومن دیا عورتوں کو بھی حکم کر لیکن سب تو پہلے اپنے گھر کو بھی شروع کر جا ایویں نہ ہو تو گھر دے وچ کنجر کھڑے نچ دیو میں آکھا نماز پڑھی رکھے کرو آپ ستا رہ جاواں تے میں تو کو آکھا نماز پڑھی رہے کرو آپ میں نماز پڑھا نہیں تے تو کو آکھا نماز پڑھی رہ جاؤ مت وہ جواب اسی جڑا اللہ یہودیاں دے مولیا کو لما تقولون ما لا تفعلون اے جے گلاں کریں دے کہ ہوئے جڑے خدا عمل نہیں وے کریں دے اے جے کلمات کٹ دے کہ ہوئے جڑے تواڈے اپنے ہاتھ دے وچ عمل والی گل نہیں ہوندی پئی اس گالوں سب تو پہلے عمل دی واری آوے وی گھروں عقیدے دی واری آوے وی گھروں سب تو پہلے اپنی آل کو حکم کر رہے مویندو کہ وہ دو اللہ دے رسول بھی آکے سب تو پہلے اپنے گھر والا کو بچیاں کو تبلیغ کرو اللہ بھی آکے وَحَمُرْ آلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا آج کے وجہ دو پوتر پیو کو کھڑے برے دیر پائے آج کے وجہ دو دھی ماں دے جھوٹے کھڑی پٹے دیے پائے آج کے وجہ دو مقتدی مولوی دے سرچ پیا کھڑائے پیا آج کے وجہ دو آتلے رامنا لاؤتلیوں کو ہاتھ کرتی کھڑا ان دی وجہ ہے کہ کہیں بندے اپنی اصلاح نہیں کیتی ہے پئی کہیں اپنا دھیان نہیں کیتا ہے پیا اپنی ہر ہوئی اپنی مائیں دے اندر مارا گیا ہے ہر کوئی اپنے مائیں اندر کرندہ رہ گیا ہے سب تو ان دی وجہ ہی آئے پئی میرے عزیزو جیڑا بھی کام کرنا ہوئے سب تو پہلے اگوانا بن جاؤ آج یہ وجہ ہے دو پیوا دے نماز پڑھتے پوترا دے دو گے کیرے مسلے تو تروڑی کھڑا ہے دھی ماں آج آپس ہی پہلر دین ماں کے اٹھیو میری دھی نماز ادا کر او تھائی بے کے جواب چلیں دی امی تو کیرے مسلے تروڑی پئی یہ وجہ ہے پئی کہ صاحب کمزوری دے اظہار کر گیا ہے جنم بد عمل آپ ویسو جنم بد عملیاں ساڑھے اندر آ جا سر جنم کتائیاں ساڑھے اندر آ جا سر لازمی گالے اولادوی میں کھلے مرے دی رہ جا سی لازمی گالے بھوتروی میں نفرمانوں دے رہ جا سر لازمی گالے دھیاوی میں لڑدیاں رہ جا سر اس گالوں مسلمانوں سب تو پہلے اپنی اصلاح کرو جنم دوجے دیوال انگل اٹھاؤ تا چار انگلیاں آپس وال کے اٹکے آ لے کہ آدین اپنا اصلاح کر اپنی گریبان ویک اپنے اندر جھاگ ذرا تو کتنا مسلمان ہے پیا اس گالو جدا سا اپنی اصلاح کر کے دو اللہ دی قسم دنیا تے امن آ جاسی دنیا تے اسلام چھا جاسی دنیا دے ہوتے ایمان دیا تکیاں لگ جا سر دنیا دے ہوتے اسلام دے پرچم بلاندوں لگ جا سر دنیا دے ہوتے اسلام دے چرچے ہوا لگ جا سر وہ دی کمزوری دی وجہ ہی ہے کہ دنیا کو تا دیا دے ایسا ہٹ جانے ہیں لیکن سادیاں اپنے کو تھیاں دور سچ کرے سو یا نہ کرے اور کہہ رہا سچ کرے ایک تو آکے ہاں وہ کتنا دی چیز بھی چاہتا پائے وہ دے 15 روپے دیا دے ایمان نال دسا میں کتنے کماتا کریں آدھے میں 7 روپے بھی اچھا تو دسا تو کتنے کماتا پائے ایمان نالو آدھے ہاں میں تو 20 روپے دے لے گیا تو کتنا کہ میں 12 روپے کماتا بھی جدہ سچ چلے گا آ جا سید اللہ دی قسم دل چ جدہ سچ آ گیا جی قیامت دی اللہ کہدا ساتھ رے بڑا ہے سچیاں دا ساتھ رے بڑا ہے اس گلو تو اللہ رب العزت فرمایا لوگو قال اللہ رب العزت فرمایا ھذا یوم ینفع الصادقین صدقہم اے دہاڑا ہے سچا کو سچائی دا فائدہ دے سی تے سب تو سچی کتاب قرآن اب تو سچی کتاب کے سب تو سچی کتاب قرآن ہے سب تو سچا انسان دی زبان محمد جوان ہے پیا اس گالو جیری حدیث اسی قرآن دے پیچھے چل دیا سی جیری حدیث اسی قرآن دے تابے چل دیا سی کدی محمد الرسول اللہ قرآن دے خلاف بول سکدا تے قرآن کو مننا لگ کدی حدیث دا منکر نہیں ہو سکدا جیرا صحیح مانت قرآن کو مننا لے محمد دی حدیث دا عاشق بھی ہو سکدا ہے تے جیرا محمد الرسول اللہ دا حدیث دا منکر ہوئے ہو کدی قرآن دا سچا عاشق نہیں ہو سکدا اس گالو ساتھ ہے مرگ دی اشاعت و توحید و سنت جیندہ پانی علامہ مسیح خان رحم اللہ ساری زندگی یہ کلمات پائے کہ لوگوں سچ بلے جھوٹ دا ساتھ ہے کیا مدے بھی اللہ سچا دا ساتھ دے بنائے پیا کچھ لوگ یہ جیوں سن جرے جہنم اچ پائے ہو سر تے بار بار اللہ کو
مطالبے پہ کریں دیو سید اللہ سکو ایک دفعہ کٹ چا جہنم دے وچو ایک دفعہ تا پیچھے اللہ سیا سکو جہنم میں کوڑ بار بار یہ گلا پہ کریں دیو سر لیکن اللہ رب العزت کوئی جواب بھی انہوں کو نہیں دے بڑا بار بار یہ گلا آخر اللہ رب العزت ایک دیوارہ کھڑا ہے کالک سوفیہ وَلَا تُكَلِّمُونِي 100 سالہ گزر ویسے تیو آدھے رہے سن ربنا ربنا غلبت علینا شکوتنا وَكُنَّا قَوْمًا ظَالِمِينَ اللہ ساری بدبختی غالب آگئی ساڑے ہوتے آج ایسا اپنی بدبختی کو اسا اقرار پہ کرنے آئے پہ اللہ تسلیم کرنے آئے ساڑے ہوتے بدبختی غالب آگئی اسا گمراہ ہو گئے ساری دنیا تے جھوٹ پھولے دے رہے گئے ساری دنیا تے تومتا لے دے رہے گئے ساری دنیا تے قرآن دے دشمن بڑے رہے گئے قرآن دواز ہونے لگیا تا سا رکاوٹا بڑھ دے رہے گئے اسا قرآن دے رکاوٹا دے اندر آ دے رہے گئے قرآن دے خلاف ورزیاں کرے دے رہے گئے اللہ آج اسا من گئے تو اسا بدبخت ہے پہ من گئے تو اسا گمراہ ہے پہ کننا قومن ظالمین اللہ سا گمراہ قوم سے پہ اسا گمراہ ہو گئے سے آج اسا من کی دے سے اللہ ربنا اخرجنا منا فین عدنا فیننا ظالمون اللہ سا کو ایک دفعہ تا جہنم میں جو کٹ کے بہر گھر والے اساد والا لوٹ کے واپس ہو تا ساڑھے ناتا ظالم کوئی نہیں ایک دفعہ تا کو کے کر واپس دنیا تو بھیج جہنم میں جو ایک دفعہ سا کو کٹ جا یہ صدیاں گزر جا سر 100 سال گزر ہوئے سر اپنے شکوے کرے دے ایک دی اللہ سکھا لفظو فیہا ولا تکلمونی دھر دھر کتیو اکسہ ہو اتھے بولا ویدرہ دے جیتھے عربی کتے کو ریلڑا ہو دھر دھر کتیو ولا تکلمونی میرے نال کلام نہ پہ کرائے کلام نہ پہ کرائے اللہ ایدے سخت الفاظ کیوں پیا بولے لے دنیا تے آدم سوز قتل بھی کر کے آ جاوے معافی تھی منگے تا میں معاف کر دے سا دنیا تے آدم 100 سال میری فرمان نہ فرمانی دے اندر زندگی گزرے نہ رہ گئے بے شک 4 پئی دے ہوتے بھی پائے دل دا برطانی میں سدھا چکرے تو میں معاف کر دے سا تے آج ایدے سخت کلمے پیا بولے نے دعا دے کالک صوفی ولا تکلمونی میرے نال کلام نہ کرو دفع ہو جاؤ پر چخے ہو ونجو میرے نال کلام کرن دی ضرورت کوئی نہیں اللہ کیوں گلہ پیا دے اللہ فرمائے اصل گل ہے کہ میں دنیا تے نہ کو دسا دیتا می کہ دی قیامت سچاں کو سچائی نفع تے دنیا دے ہوتے سچے ہیں موید لوگ سچے ہوئے ہیں جیرے آدن بدی چھوٹی دا مالک ساڑا اللہ ہے رازق ساڑا اللہ ہے عزت ذلت مالک ساڑا اللہ ہے پیا انہو کان فریقم من عبادی یقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین کرے دا گروہ مویدان دا چھوٹا جیاں گروہ مویدان دا چھوٹی دے دی جماعت ہے مویدان دی مخلصین دی جماعت ہے نکے چھوٹے دے دے ایل پائے غریب لے جائے ایل پائے جنہ کو لوگ ایک ٹائم دا کھامن دا تے ایک ٹائم دا پیوان دا بھی کوئی نہیں غریب لے جائے ایل پائے جنہ دے وجودان دے کپڑا دے ہوتے بھی ٹاکیاں لگیا ہوئے اے دے غریب ایل شو دے روتے رہے کہ اے دے دل چ توحید دا جذبانے پیا اللہ دے رسول جد آواز دی تھی کہ جنگ تبوک دے جانا ہے یارو تیاری کرو صحابی آگیا کھا لگا یا رسول اللہ میں بھی تیار ہوں میں غریب کوئی لائے کے وجہ ہے یا رسول اللہ میں کو سواری دے ہو چاہ اللہ دے رسول فرمائی یارا میرے کو سواری کوئی نہیں بھی واپس سوال بھاج جدہ ہٹا لگے پی
پیچھے تے روندا آندا پیا اللہ میں کو بھی سواری دیویں آتا میں بھی جہاد تے لگا جاواں تے اللہ دے رسول کول جڑے سواریاں تھوڑیاں ہو گئیاں ایک ایک اونٹ دے اوتے سواری تے ترائے ترائے بندے رسول اللہ مقرر کیتے او یارو دو چڑھ سن تے ایک مہار پکڑے سی اونٹ دی وا تو چڑھ باسی تے وا دوجا واری دے سی وا تو چڑھ باسی تے وا تیجا واری دے سی اللہ دے رسول این نہیں کیتا تو اپنے واسطے اونٹ مختص کیتا فرمایا نہیں اساں وی ترائے اونٹ تے چڑھ سو اساں وی اونٹ تے کی کرے سو صحابی آدھے جڑے دو نال ہے انہاں آپس وچ مشورہ کیتا اللہ دے رسول ساڈے نال تے بڑی خوش نصیبی لیکن گل ہے جڑے رسول اللہ دی پیدل آون دی واری ہو سی نا رسول اللہ کو ٹرن نہیں دیونا اساں کیوں جیرے ٹوران لگے اللہ دے رسول بھی سوارے اٹھ دے اتے نال ہور سنگی بھی سپارے اللہ دے رسول مقام نپی آئے نال تلے صحابی مہار اٹھ دی نپی ویندائے پی ایویں منزلہ تائے کیتے اندو اتنا ٹوٹا تو ٹور پوے وقت وہ چڑھ باسی اتنا جدا ٹوٹا ٹور گیا ہے پیا اللہ دے رسول فرمائے جھلو یارو ہون تو چڑھا تے دوجا سنگی ساڑھا پاری دے سی جدا اللہ دے رسول چڑھایا وہ اٹھ دے ہوتے دوجے سنگی کو ہاں یار دوجا تلے لائے گیا مہار نپ کے تے ٹورن لگیا جدوں اپنی منزل طے کر کے دیے پے ہونے سوچی ودے انڈو میں سنگی تو رسول اللہ دی واری اساں اپنی بھیسوں چا جڑے اللہ دے رسول دی واری آئی اٹھ کو رکو دے تے اللہ دے رسول تلے تلاون لگ گئے آکھ لگے یا رسول اللہ نہیں نہیں یا رسول اللہ تہاڈی واری اساں قریب نے بھیسوں اساں تو نال ودے ساڈی جان بھی فدا ہے ساڈا مال بھی قربان ہے اللہ دے رسول فرمان نہیں ہو یارو جی میں نیکی دی تو آپ کو ضرورت ہے میں کو بھی ضرورت ہے سبحان اللہ جی میں تو آپ کو ضرورت ہے میں کو بھی ضرورت ہے تے آج میں آدھا پیا ہوں تا کنڈا بھی پیا ہوئے ہٹین دا نا تو بھی تھے میرے کپڑے مٹی تے یہ ہے یا نہیں آج میں مولوی لتر کو بھی سدھا نہ کریں دا کہ تہیں انج نہ ہوئے تو بے ادبی میری نہیں ہوئے نہیں ہوئے تو نیکی دے کام کرانے جو کوئی بے ادبی نہیں ایک عربی آگیا اٹھ دے ہوتے چڑھا ودا اللہ دے رسول مسجد نبوی دے اندر تشریف فرمائے ایویں اٹھ بھی مسجد نبوی دے وچ گھدی آیا اتھائی بلحال چوست گوڑے دن دا کو باندوی کر کے دے آکھا لگا کتھے تو اڈا محمد یہ کو سدے دے ہو تو آکھا لگا اللہ دے رسول فرمایا ہاں مایا پہ کناں صاحبیا کہ اوہ جن دے چہرہ چمکدا بیٹھا ہے چوروی دے چاند تو بھی زیادہ سونا نظر دا بیٹھا ہے سرانے دی ٹیک لئی بیٹھا ہے پیا ویکو اللہ دے رسول تے دی آئے دی بھی عزت کرے دا ایک عربی آیا ہے اللہ دے رسول بھی بیٹھا صحابہ اکرام نال بیٹھے آئے پہ ویکے تو جلدی جلدی بھائدہ تے شودے کو چھوٹا پیشاب تانگ کی تھی ودا چھوٹا پیشاب بڑا تانگ کی تھی وہ جلدی جلدی ڈیٹھی کو منجلی کو ہٹا کے رہتے اتھائی ٹھائے صاحب یا کہ اللہ ہوگا ٹھائر جا یار شودے کو کچھ نہ جیرے وہ چنگا کر کے اتھائی اپنا تسلی نال پیشاب کر گئے نا اللہ دے رسول فرمائی کو صدو ہوتے میں جیرے صدایا نا نیڑے آئے تھے اللہ دے رسول فرمائی یارا گل سن اے پاک جگہ ہے اے پیشاب دی نہیں ہوندی اللہ دی عبادت کرن دی جگہ خیال رکھا کر آئندہ ہی میں نہ کریں صحابہ کو حکم دیتا لوٹے پانی دے واجی کے وہاں دے اتر جگہ پاک ہو جا سکتا تو ایسا ہوا تو کیا کروا ویکھے آدھو تھے سارے کپڑے نہ بری کھڑا ہو جائے اس لئے چل اللہ دے رسول بولن دی بھی تعظیم سکھائی ادب دے طریقہ سکھائے محمد رسول اللہ دی ہر عادات تے اخلاق کے ہر ادب دے اندر ہر طریقے دے اس گلوں میری چھوٹی جی ایک جماعت موحدان دی ہے بھئی سارے تشریح کریں دے ہیں سارے تانے کریں دے ہیں ہس دے ہیں مذاقہ کریں دے ہونے ہیں اس گلوں کے فریق من عبادی ایک جماعت ہے موحدان دی تیو کیا دین ربنا رب ساڈا سیمان گن اساں اپنے آپ کو ویج چھوٹے تھے دے کولو جویں تو آکھ سے اساں کریں دے رائے جاسو جویں تو حکم دے سے اساں ہوئے بجیں دے رائے جاسو اغفر لنا سادے گناہ معاف چکر ورحمنا سادے تے رحم چکر انت خیر الراحمین
اللہ تیرے نال دا ہور ود کے رحم کرن والا کوئی نہیں یہ کلمے آدھے رانے ہیں بیچارے کہیں دا مال بھی نہیں چلے کہیں دی چوری بھی نہیں کریں دے کوئی ڈاکو بھی کوئی نہیں کوئی زانی بھی کوئی نہیں شرابی بھی کوئی نہیں لجے بھی کوئی نہیں صرف ایو کو جاتے ہیں جو سادی بدی چھوٹی دا مالک اللہ ہے اور کوئی نہیں سادے رازق اللہ ہے اور کوئی نہیں سادہ مختار کولتے مالک خالق اللہ ہے اور کوئی نہیں یہ کلمات آدھے رانے ہیں اپنے گناہ باندیا معافیاں دے درخواستہ کریں دے رانے ہیں غلطیاں معاف کریں دے رانے ہیں کہ تو اڈا کے کامائی فتخذتموہم سخریا تو سونا کو مزاق پکڑے دے ہوں دے آوے داند کٹ دے ہوں دے آوے تے حس دے ہوں دے رانے آوے وڈا موبائل تے دیندار بنا ودائے پہ وڈا تو اچھا بنا ودائے پہ وڈا تو چیز بنا ودائے پہ حتی انسوکم ذکری اتنے تو سونا نال مزاقہ جو منحمق ہو گیا ہے تو اکو میری یاد بھی اللہ دی پھول گئی ہے کہ اپنی مرضیاں کرے دے رہ گیا ہے مزاقہ کرے دے رہ گیا حتی یا تکنتم منہم تضحکون حتی کہ اوے دے پائے ہوئے نا تا تو سا حس دے پائے دے آوے وہ انہیں پگڑیاں تاوے ایک شاہ انہیں کپڑے تاوے ایک شاہ انہیں جھولیاں تاوے ایک شاہ انہیں ظلفہ تاوے ایک شاہ انہیں داڑیاں تے بھی حس دے آئے انہیں ٹوراں تے بھی حس دے آئے انہیں کپڑا تے بھی حس دے آئے ہاں صرف مزاق کریں دے ہوندے آوے ویکو موبائل سڑے دا ودائے گھر دے دانے کوئی نہیں جو موبائل سڑے دا ایڈا متقی بنا راندے پڑا پیو دا جنازہ بھی کوئی نہیں ایڈا موبائل بنا راندے کھاندہ پوتر دی بھی زبیہ کوئی واہ متقی بنا ودائے پیا ہس دے رہے جاندے آوے مزاق کریں دے رہے جاندے آوے ایو کا متا کہ تسا ہس دے رہے جائے انی جزائتہم اليوم بما صبروا آج میں اللہ انہاں کو بدلہ دیتے انہاں دی صبر دی وجہ تو رو دیتا وے دے رہا دے ہیں اکھیاں پوچھے دیتا وے دے رہا دے ہیں راتی رو دیتا رہا دے ہو دے ہیں مطلی شکوہ میرے دروازے دے رہا دے ہیں غیرہ کو شکوے دائر سڑے دے ہو دے انہاں دے جوان پوتر بھی میں لائے ہو دے ہیں مال بھی کھین کھتا ہو دا میں انہاں کو پیوہاں کو لچ بیٹھا بھی مروے دا میں انہاں کو ماما کو لو تھکے بھی دیوے دا رہا میں انہاں نال میں سارے کام کرویں دا رہ گیا لیکن مطلی تھیاں میں کوڑے دے رہا ہے کہنے کہ نہیں میرا شکوہ کہے دے گھنڈا نے کیتا اسا جیوے بہتان تراشیاں بھی کریں دی رہ گئی دنیا وہ سفر تک گھوٹ بھری رہ گئے یہ لفظ دن یار وہ کافی ہو سی اللہ آپ کافی ہو سی یہ ایو جیاں گلہ کرے دے ہو دے سفر تک گھوٹ بھرے دے رہ گئے انہم ہم آج کامیاب ویکھڑے نے تا اے موید کامیاب ہو گئے جنہ دنیا دے ہوتے دشمنہ دے تانو تشریح تا برداشت کیتا ہے لیکن توحید تے حق دا دامن کی دے انہاں نے چھوڑا آج میں بھی انہاں کو بدلہ دیتا ہے آج ساری میں آکے بہیت توڑے واسطے پئی اس گلو دنیا دے مار کے ہو اس گلو گل سن گنو قال اللہ ھذا یوم ینفع الصادقین صدقہم اللہ دی طرف کو آواز ہونی دو اے دہاڑا جے سچیاں کو سچائی دے نفع ہونے پائے آج جیرے سچے توحید دیو سن ریشمہ دے لباس پاتی وین دیو سرا سونے ہتھاں پا کے پائے وین دیو سرا آج انہاں کو خوبصورت لباس دیتے ویسے آج انہاں کو زیور پوائے ویسے آج انہاں دے نال ملکہ استقبال کھڑے کریں دیو سر اللہ دی طرف کو لونا دی مہمان نوازی پئی ہو دیو سی اے آج سچیاں کو سچائی انہاں دی فیدہ دے ویسے اے سچائی تاں فیدہ دے سی جدہ قرآن سچے دی گل منے دے ویسو جدہ قرآن سچے دی گل تسلیم کرے سو محمد رسول اللہ دے نقش قدم دے اتے چل دے ویسو ساری دنیا کو نراز کرنا پونے کر چھڑا ہے لیکن خدا دے قرآن دے حکم دی بغاوت نہ پہ کرا جیرا سچاج قرآن کو من گیا دی قیامت دے بھی کو نفع ہونا ہے جیرا ایک ٹھکرا گیا دی قیامت دے قرآن دے خلاف ہونا ہے اللہ دے رسول فرمائے القرآن حجت لکا و علیکا یا تا قرآن تیرے حق کی بولے سی یا تیرے خلاف بولے دا کھڑا ہو سی تو اگر قرآن تیرے حق کی بول گیا اللہ اے اوہ مارا کھڑائی اوہ
اوہ چودھری آیا کھڑائی، اوہ غریب آیا کھڑائی، اوہ یتیم آیا کھڑائی، اوہ مسکین آیا کھڑائی، ساری دنیا کو چھوڑ دیتا ہے لیکن میرا دامن نہیں چھوڑے. اس گالو اللہ آج میں بھی دا دامن نہیں پیا چھوڑے. جب تک قرآن انگل نہ رلا کے وہ بہشتی نہ سی اس وقت تک قرآن بھی چھوڑنا. القرآن حجت لکا ولیکا، تیاوت قرآن تیرے خلاف بولے سی. اللہ چمدہ دہار آندہ چٹیندہ تراندہ دھیری کو اپنے جہیز چٹیندہ تراندہ قبراتے پڑھتا تراندہ، لیکن اللہ جرے عمل دیواری ہے یہ عمل نہیں کرندہ تو میرے نواب ناراض ہوندر، میرے چودھری ناراض ہوندر، میرے پیر ناراض ہوندر، میرے مولوی ناراض ہوندر، میری صحبت ناراض ہوندی ہے، میری سنگت ناراض ہوندی ہے. اگر قرآن تے عمل کریے تو بچیاں دے گھر اجڑ دے، قرآن تے عمل کریے تو نواب ناراض ہوندر، قرآن تے عمل کریے تو اج استاد چھٹ دے ہن پائے. دنیا تے اپنے پیراں تے بزرگاں تے مولیاں دی عزت رکھی ہے سا، لیکن قرآن دی عزت نہیں اس کی تھی. اس گالو لوگوں قرآن کو چاہنا ہے، قرآن دی کوئی عزت کامل نہیں. قرآن کو سینے نہ لاؤنا ہے کو قرآن دی عزت کامل نہیں. قرآن کو کھیتے لا کے تے چمنا کو قرآن دی عزت کامل نہیں. سب تو کامل عزت ہے تو قرآن دا مسئلہ منو. اگر قرآن کو چم دے رہے جاؤ، قرآن کو چٹے دے رہے بلو، قرآن کو سر دے رکھے دے رہے بلو، قرآن کو اکھی دے رکھے دے چم چم کے چٹے دے رہے جاؤ، جہیزت دے رہے جاؤ، قبراتے پڑھ دے رہے جاؤ، کل خامیاتے پڑھ دے رہے جاؤ، تیجاتے پڑھ دے رہے جاؤ، چلیسواتے پڑھ دے رہے جاؤ. بالکل تو ساری رات ماہ رمضان تو شبینے پڑھ دے رہے جاؤ، ختم بھی پڑھ دے رہے جاؤ، بچیاں کو حافظ بھی پڑھ دے رہے جاؤ، عالم بھی پڑھ دے رہے جاؤ، مفتی بھی پڑھ دے رہے جاؤ. اگر قرآن دا مسئلہ نہ منے ہوتا لانتی دے لانتی رسو کی رہی رحمت مستحق لیوے بان سکتے. جو کچھ قرآن حق لے کے آئے ایک کو تسلیم کرے سو تدین نفاہ کا سے لوسلے. اگر ایک کو تسلیم نہ کی تو نے تدین قیامت اللہ دے نفع علی گل دے تو سمجھتے کہ دبل سو اس گلو دی قیامت دے نفع انہاں کو آسے لوسی جرے سچ بلے دے رہے گئے. اللہ مدد توفیق عطا فرمائے. انشاءاللہ زندگی رہی تو راتی باقی میرے سوا مال ہے.